کائنات دے لوگوں اینا تے پتا ہے کہ جھوٹ مارنا کبیرہ گناہ ہے، چل ویرا جھوٹ ہی چھڑ دے، اینا تے علم ہے وینا کہ نماز چھڑنا کبیرہ گناہ ہے، تے بے نماز کفر دے زمرے اندر ہوندا ہے، چل بے نمازیاں ہی چھڑ دے یار، اینا تے پتا ہے دھوکے بازیاں کرنا گناہ ہے، چل دھوکے بازیاں ہی چھڑ دے یار، اینا تے علم غیب ہے کہ ویرا اللہ پاک دیا نافرمانی کرنا قرآن تو دور جانا گناہ ہے، قرآن دے نیڑے آ جا، اینا کتے پتا ہے غیبتہ تے چگلیاں کرنا حرام تے کبیرہ گناہ ہے، چل ویرا غیبت تے چگلی چھڑ دے یار، اینا تے علم ہے وینا کہ ویرا سودی کاروبار کرنا حرام ہے، چل سودی کاروبار ہی چھڑ دے یار، اینا کتے علم ہے وے کہ ویرا رب العالمین نے جڑیاں حداں مقرر کیتیاں نے انہاں حداں نو کراس نہیں کرنا، ویرا جنہ کوئی علم ہے او دے تے عمل کرنا، اینا کتے علم ہے وے کہ مسلمان نو چاہیدا ہے اپنی ماں بہن بیٹی نو پردہ کروائے، چل اوہی کروا لے یار، اینا کتے علم ہے وے نا جنہ کو علم رب نے دیتا ہے، چل انہیں کی علم تے عمل کر کے وخا۔